سارے ویراں نوں شہباز سلوکی والیے دی طرفوں السلام علیکم۔ جناب، اج کوئی دو تناں مہینیاں بعد اپنے ویراں دی خدمت وچ حاضر ہویا واں۔ جناب، معذرت چاہنا، میری کوئی طبیعت نہیں سی صحیح تے کجھ ساڈی ٹیم دے جیہڑے ارکان سن، اوہ وی مصروف سن تے اس وجہ توں اسی نہیں تہاڈے سامنے کوئی نویں نظم لے کے آئے تے اج اپنے ویراں واسطے نویں نظم لے کے حاضر ہویا واں۔ انشاءاللہ ہن ڈیلی تسی اپنے ویر دیاں نظماں سنو کرو گے۔ جیویں اگے حوصلہ افزائی کردے ہو، سانوں سپورٹ کیتا جے ساڈے چینل پنجابی نظارے نوں، اسے طرح تسی انشاءاللہ اگوں وی کرو گے۔ اسی بڑے شکر گزار ہاں اپنے ویراں دے جنہاں ساڈے چینل نوں سپورٹ کیتا ہے، سبسکرائب کیتا ہے، سانوں لائک کیتا ہے تے اج اسی تہاڈے سامنے حاضر ہوئے ہاں دوبارہ۔ تے جناب، اج دی جیہڑی میری نظم ہے، اوہدا عنوان ہے برائلر مرغی، جیہڑی اج کل جیہڑی جنریشن ہے، بڑے شوق نال اوہنوں کھاندی ہے، ویاہواں شادیاں تے ہور تقریباں چ۔ بریانی تے اوہدی فیر اخیر ہی پکدی ہے۔ تے بریانی فیر اج کل کئی تقریباں چ بریانی بریانی ہو جاندی، الیکشن دے دناں چ خاص کر کے بریانی دی بڑی ڈیمانڈ ہوندی ہے۔ تے آؤ فیر اج تہانوں اس مرغی دے بارے دسیے۔ تے اس توں پہلوں کہ شروع کراں، ویراں اگے ریکویسٹ ہے کہ چینل میرے نوں سبسکرائب کر دیو تے لائک کر دیو تے بیل کھڑکا دیو۔ آؤ فیر سنیے ہن۔ گل میری سن لوو اک غور نال جی، گل میری سن لوو اک غور نال جی، برائلر توں چنگی اے ایہہ چھولیاں دی دال جی۔ گل میری سن لوو اک غور نال جی، برائلر توں چنگی اے ایہہ چھولیاں دی دال جی۔ 40 دناں چ ہو جاندا اے جوان اے، 40 دناں چ ہو جاندا اے جوان اے، ٹردا اے انج جیویں بڑا پہلوان اے۔ ایہی گل اے۔ 40 دناں چ ہو جاندا اے جوان اے، ٹردا اے انج جیویں بڑا پہلوان اے۔ سائنس دا ویکھ لو ایہہ وکھرا کمال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی۔ اکو رنگ چٹا، نہ کالا تے نہ ڈبا جی۔ اکو رنگ چٹا، نہ کالا تے نہ ڈبا جی، نہ ایہدی اماں تے نہ ایہدا ابا جی۔ اکو رنگ چٹا، نہ کالا تے نہ ڈبا جی، نہ ایہدی اماں تے نہ ایہدا ابا جی۔ لگدا اے شکلوں یتیماں دا ایہہ بال جی۔ برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی۔ ہر اک سبزی چ ایہہ پے جاندا اے، ہر اک سبزی چ ایہہ پے جاندا اے، جیہڑا ایہنوں کھاوے اوہ وی رہ جاندا اے۔ ہر اک سبزی چ ایہہ پے جاندا اے، جیہڑا ایہنوں کھاوے اوہ وی رہ جاندا اے۔ ہو جاندا بند اوہدے دل والا وال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی۔ کدھرے وچارا ویکھو سیخاں اتے چڑھدا، کدھرے وچارا ویکھو سیخاں اتے چڑھدا، جیویں مرضی پکاؤ ناں نہیں جے کردا۔ کدھرے وچارا ویکھو سیخاں اتے چڑھدا، جیویں مرضی پکاؤ ناں نہیں جے کردا۔ کسے نوں وچارا ایہہ سکدا نہیں ٹال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی۔ ایہدی بریانی لگے سب نوں سوادی اے۔ صحیح پچھو نا تے سوادی وی بریانی وچ ہی لگدا، چولاں چ ہی۔ ایہدی بریانی لگے سب نوں سوادی اے، رج کے جے کھا لئیے ہو جاندی بادی اے۔ ایہدی بریانی لگے سب نوں سوادی اے، رج کے جے کھا لئیے ہو جاندی بادی اے۔ وگدی پئی ستے پیاں منہ وچوں رال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی۔ فیڈ ایہدی ویکھ لوو تے بوٹی وی نہ کھاؤ جی۔ میں جناب ایہہ گل صحیح لکھی اے تے میں ایہہ کم کردا رہیا واں آپ، اس لائن which میں وی لگا رہیا، کوئی 2-4 سال میں ویہندا رہیا واں۔ فیڈ ایہدی ویکھ لوو تے بوٹی وی نہ کھاؤ جی۔ قسم خدا دی تسی نیڑے وی نہ جاؤ جی۔ فیڈ ایہدی ویکھ لوو تے بوٹی وی نہ کھاؤ جی۔ قسم خدا دی تسی نیڑے وی نہ جاؤ جی۔ کر لوو توبہ، نہیں مال اے حلال جی۔ برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی، برائلر توں چنگی اے چھولیاں دی دال جی۔